ایک مرد عورت نے طواف کیتا تے حجر اسود نے چمن لگے دونوں نے ہاتھ رکھیا نا جدو حجر اسود تے حجر اسود نے انہاں دا ہاتھ پکڑ لیا چھوڑے ہی نہ او چیخاں مار دیتی ہاتھ نہیں چھوٹتا لوگاں بڑی کوشش کی پر نہیں چھوٹیا اچانک رولا پہ گیا او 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 نبی پاک دے دوترے آ گیا حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے جدو تشریف لے کے آئے نا تے لوگ عرض کی تھی حضور حجر اسود نے او بی بی تے شوہر دا عہدے دا ہاتھ پکڑ لیا چھوڑ نہیں رہا امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے قریب آئی دونوں دے ہاتھوں تے اس طرح کر کے نا تے اپنا ہاتھ مبارک پھیر فرما دینے چل چھڑ دے انہوں دے ہاتھ چھوٹ گئے عرض کی تھی حضور یہ تو ہاڑے آکھے کی میں چھوڑے فرمایا اینے پہچان رکھی ہے لوگاں دی یہ پہچان دے جیڑا بھی اتھے آوے نے قیامت نو پہچان کے شفاعت کرنی ہے نا کہ یا اللہ اے بندے نے منو آکے چمیا سی تے اینو بخش دیو اے ایمان والا ہے تے آپ نے فرمایا عام بندے دی پہچان رکھ دا محمد دے پتنا دی پہچان نہیں رکھ دا پتہ لگیا کہ حجر اسود پہچان دا جیڑا بھی یہ کول جاوے انہوں پہچان دا ہن گرامی قدر حضرات حجر اسود دا بوسا بھی لے لیا یہ تے بحث کراتے علیحدہ وقت ہے اللہ نے فرما ہن انج کر او ایک ہور پتھر ہے او کعبے دے ویڑے چ یا اللہ تے کی کرا پڑھا قرآن کلیہ کیڑا ورتا تے سبحان اللہ بولو گے اللہ نے رجا فرما بتخذوا من مقام ابراہیم مصلی اللہ نے فرما مقام ابراہیم نو مصلی بنا لو انہیں جکر کعبے دا طواف کرنے والے ہو مقام ابراہیم پتھر سامنے رکھ لائے کعبہ نو سامنے رکھ لائے تیرے سامنے مقام ابراہیم ہوئے او دے سامنے کعبہ ہوئے انہیں جکر 2 رکعات نماز نفل ادا کر نوجوانوں حجر اسود بھی پتھر ہے کعبہ بھی پتھر ہے مقام ابراہیم بھی پتھر ہے او مقام ابراہیم پتھر جتھے رب دے نبی ابراہیم دے قدمہ دے نشان نے نوجوانوں پتھر دے کائنات بڑے نے بڑے بڑے حسین پتھر آئے اللہ نے کسی نے مقام ابراہیم جے مرتبہ عطا نہیں کیتا جدو کملی والے نے کعبہ فتح کیتا مکہ فتح کیتا میرے آقا نے فرمایا پتھر توڑ دے ہو علی المرتضی مولا علی نے بت توڑ دیتے فرمایا پتھرن چکے باہر سٹے آؤ او پتھر کعبے چلائے ہو انہوں لے آکے مقام ابراہیم دی جگہ نصب کر دے ہو پتہ چلیا جڑے باہر نکلے او بھی پتھر نے جڑا کعبے چ رکھیا او بھی پتھر ہے نوجوانوں انہوں دی باری آئی فرمایا انہوں سجدہ کرے مشرک ہو جانے جدو انہوں پتھروں دی باری آئی فرمایا نہ مصلی